عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڈے شیراں دے سامنے کدڑا تو ایک واری نہیں آیا ساڈے شیراں دے سامنے کدڑا تو ایک واری نہیں آیا پر مک دی گل مکاؤ بڑا مک دی گل مکاؤ ہن ساڈے شیراں دے سامنے آؤ قانون بناؤ ان سولی چڑھاؤ بھائی اقبال دی فرمائش تے دو جملے کسے وقت دے اندر پڑھے سن تے ساتھیاں نے مل کے ایسا ماحول بنایا کہ پھر سوشل میڈیا تے جگہ جگہ نگر پیغام پہنچیا کہ واقعی صحابہ دے دیوانے زندہ نے بولو صحابہ دے دیوانے زندہ نے وہ ہن میں تاڑیاں سماعتاں دے حوالے تے تسی بھی میرے نال مل کے ساتھ دینا ہے او جیڑا پاک صحابہ نو بکدا ہے او جیڑا پاک صحابہ نو بکدا ہے او شرم حیا نہیں رکھدا ہے قانون بناؤ او نصولی چڑھاؤ قانون بناؤ او نصولی چڑھاؤ ہن ایک بار میں تے تسی کہنا نصولی چڑھاؤ او جیڑا پاک اپنی ذات دی واری آئے نا سی جنہ ہو سکدا سی احتجاج کرنے ہیں بولو اپنی ذات دی گل آئے تے جنہ ہو سکدا سی احتجاج بھی کرنے ہیں جو ہو سکدا ساڑھے تو کرنے ہیں تے عظمت صحابہ تے ان تسی بولیے نا تے مزہ نہ نہیں او جیڑا پاک صحابہ نو بکدا ہے او جیڑا پاک صحابہ نو بکدا ہے او شرم حیا نہیں رکھدا ہے قانون بناؤ او نصولی چڑھاؤ تکبیر نانا یار ایڈی دوروں مہمان قصوروں چل کے سردی چاہیا ہے تو سردی چ واپسی جانا ہے کم از کم تہاڈا نعرے نال اینا جواب دیو کہ مہمان دی ساری تھکاوٹ اتر جائے اس واسطے محبت پیار نال نعرے دا جواب دینا ہے اللہ دی توحید نو بلند کرنا ہے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ رفعت صحابہ مولانا عثمان شاکر صاحب مولانا عباس فاروقی صاحب اسی سونے دی آلت نوکر گا اے جان انا تو باری ہاں جان انا تو باری اسی سونے دی آلت نوکر گا اے جان انا تو باری ہاں جان انا تو باری نبی پاک دے باج صحابہ تو سن کوئی نئی چیز پیاری اے نبی پاک تو بعد صحابہ دے سن کوئی نئی چیز پیاری نا مومن نو تڑپاؤ نا مومن نو تڑپاؤ اس ملک دا امن بچاؤ قانون بناؤ نصولی چڑھاؤ قانون بناؤ نصولی چڑھاؤ جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمارا ہاں لکھواری ازمارا جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمارا ہاں لکھواری ازمارا ساڑھے شیران دے سامنے کدڑا تو ایک واری نہیں آیا نعرہ تکبیر جب تک سورج چاند رہے گا آپ نے کہنا علامہ تیرا نام علامہ احسان ظہیر جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا شہید ملت علامہ احسان ظہیر صاحب شہید ملت علامہ حبیب الرحمن یزدانی صاحب جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا دو جملے توجہ نال میرا پیغام جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھے شیران دے سامنے کدڑا تو ایک واری نہیں آیا ساڑھے شیران دے سامنے کدڑا تو ایک واری نہیں آیا پر مک دی گل مکاؤ بڑا مک دی گل مکاؤ ہن ساڑھے شیراں دے سامنے آؤ قانون بناؤ نصولی چڑھاؤ قانون بناؤ نصولی چڑھاؤ آخری جملہ کہ میرا سلام ہے اے صدیق
सिद्दीक दा सरचा ठा ठा ते अस नौकर करदे रहना हाँ नौकर करदे रहना सिद्दीक दा चर्चा ठा ठा ते अस नौकर करदे रहना उन मुनकर सड़दे रहना सिद्दीक दा चर्चा ठा ठा ते अस नौकर करदे रहना अस नौकर करदे रहना येरा जेड़ा यार मिजार दा साथी है दम उसदा भरदे रहना ओ जेड़ा यार ओ जेड़ा खार मिजार दा साथी है दम उसदा भरदे रहना कल नागत डंग ना खाओ कल नागत डंग ना खाओ यारी नाल सहाबा लाओ कानून बनाओ उन्नू सूली चढ़ा